الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہوسو یقیناً تساں۔ میں تہاڈا اپنا میزبان رضوان حسین اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور پروگرام وسیب دے رنگ۔ اور اج ساڈے ایں پروگرام دی جیہڑے زینت ہن، خوبصورت آرٹسٹ جنہاں نے ماشاءاللہ دن پر رات ہک کر کے اپنا آپ منوایا۔ ماشاءاللہ ٹی وی تے وی انہاں نے ڈھیر سارا کم کیتا ہے، وسیب ہووے، روہی ہووے، اور ایں ٹائم ماشاءاللہ ڈرامے کریندے پئے نے، سٹیج ڈرامے، art council theatre, commercial theatre تے وی انہاں نے کیتے نے۔ اقبال نجمی صاحب ساڈے نال موجود ہن۔ اساں انہاں نال گالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں کہ تہاکوں کتنی کُ مشکلات دا سامنا تھئے ایکٹنگ دے وچ آون واسطے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ میری طرفوں وی السلام علیکم تمام جھوک دیکھن والیاں نوں، جھوک ٹی وی دیکھن والیاں نوں، سب دوستاں نوں السلام علیکم۔ جناب رضوان صاحب، پہلے تے تہاڈی بہت اچھی کاوش ہے کہ تسی جھوک ٹی وی لے کے لوکاں واسطے، انٹرٹینمنٹ واسطے تسی پیش کیتا ہے اور بہت اچھا قدم ہے تہاڈا ایہہ، ماشاءاللہ۔ تے دوسرا، تہاڈا لنگر چلدا ہے پنج تنی دے ناں توں، پنج تنی قلندری لنگر دے ناں توں، اوہ ماشاءاللہ تسی بہت اچھا کر رہے ہو۔ جیہڑے غریب لوک نیں، جیہڑے اک ٹائم the, دو ٹائم the کھانا نہیں کھا سکدے، اوہناں واسطے تسی ایہہ اپنے مخیر حضرات واسطے چندہ اکٹھا کر کے تسی اپنے آپ نوں ماشاءاللہ اوہناں واسطے تسی سہولت پیش کیتی ہوئی ہے۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ تہانوں اس دا اجر دیوے اور ثواب دیوے۔ نجمی صاحب، بالکل ماشاءاللہ، جیویں کہ دیکھو نا، جھوک ٹی وی تے سارے وسیب the channel ہے، وسیب دے جتنے لوگ ہن، فنکار ہن، سنگر ہن، شاعر ہن، ساڈی کوشش ہے، ساڈی کاوش ہے کہ اساں تمام لوگاں کوں، جنہاں لوگاں کوں ٹی وی چینل والے مطلب جنہاں کوں ریکارڈ نہیں کریندے، ساڈا مقصد ہے انہاں کوں منظر عام تے گھن کے آونا، انہاں دا فن دکھاونا، لوگاں کوں دسنا۔ دوجی گل تساں کیتی ہے پنج تنی عوامی دسترخوان دے حوالے دے نال، تے پنج تنی عوامی دسترخوان دی بڑی محرومی دے وچ ہے، کیونکہ اوہدے وچ کوئی مخیر حضرات نہیں، کوئی کجھ نہیں۔ الحمدللہ ایں ٹائم تک اکثر لوگاں نوں سوال کریندا ہے، لوگاں کوں، دوستاں کوں آہدے ہیں کہ آؤ تساں دسترخوان دے اُتے اور ساڈے نال مل کے تساں کرو۔ لیکن الحمدللہ میں خدا دی ذات تے بڑا راضی ہاں کہ اوہ میں اپنی ہی جیب وچوں چلیندا پیاں۔ اج 2 سال دا عرصہ تھی گئے اور میں راضی ہاں۔ اگر اللہ نے کہیں کوں توفیق دتی تے ضرور آسیں۔ باقی رہ گئی گل، نجمی صاحب، ایہہ دسیسو کہ تہاکوں ایکٹنگ دے وچ کتنا کُ عرصہ تھی گیا؟ مینوں سٹیج کردیاں ہویاں تے تقریباً 2 سال ہوئے نیں، ریگولر جیہڑا میں کر رہیا۔ اس توں پہلے بہت کم، یعنی کہ تھوڑا چانس ملدا سیگا۔ ٹی وی تے میں کیتا ہے، روہی تے اور وسیب تے ایہہ کیتے نیں۔ تے ریگولر جیہڑا میں ہے 2 سال توں کر رہیا سٹیج تھیٹر۔ ہاں جی، بالکل، ٹی وی دے حوالے دے نال تے ماشاءاللہ تساں میرے کٹھے وی اک ڈرامہ کیتا ہے، بلکہ ہک نہیں، اساں دو ترے ڈرامے چ کٹھے ساکوں اتفاق تھئے۔ ماشاءاللہ اچھا کم کرن والے وے۔ تساں کیا سمجھدے وے کہ ایکٹنگ مشکل ہے یا آسان؟ بہت مشکل ہے جی، آسان نہیں ایہنوں اسی کہہ سکدے، بہت مشکل ہے۔ اک اچھا ایکٹر بنن واسطے کیہڑی ایسی چیز ہے جیہڑی ضروری ہونی چاہیدی ہے انسان وچ؟ محنت، اپنے سینئر دی عزت اور جیہڑے ڈائریکٹر صاحب نیں یا استاد نیں، اوہناں دا احترام بہت ضروری ہے۔ اور سینئر حضرات دی بہت مہربانی ہے کہ اوہناں نے ہر لحاظ نال میرے نال تعاون کیتا ہے۔ اللہ دا بڑا احسان ہے کہ مینوں ایڈی مشکل نہیں ہوئی۔ میں کافی فنکاراں توں سنیا اور سندا ہوندا سیگا کہ یار، اسی بڑی سٹرگل کیتی ہے، اسی بڑی محنت کیتی ہے، سانوں انج رلنا پیا، انج رلنا پیا۔ اللہ دا بڑا احسان ہے۔ سینئر حضرات جیہڑے وی نیں، جیہڑا وی مینوں سینئر ملیا ہے، اوہنے میرے نال بہت تعاون کیتا ہے، مینوں بہت دسیا ہے۔ اور جیہڑے ڈائریکٹر صاحب نیں میرے، زوار حسین بلوچ صاحب، میں اوہناں کول کر رہیا۔ اوہ ماشاءاللہ اوہ وی بڑے پیار کرن والے نیں اور بڑے کوآپریٹو نیں۔ اچھا نجمی صاحب، ایہہ دسیسو کہ تساں اتفاقاً طور آرٹسٹ بنے وے یا شروع توں کوئی سکول دور دے وچ کوئی شوق آہی کہ یار میں مطلب ایکٹنگ the? بعض اوقات بندے کوں ہوندا ہے، جنون ہوندا ہے کہ میں فلمی آرٹسٹ بناں، فنکار بناں، یا اتفاقاً طور تساں آرٹسٹ بنے؟ نہیں، شوق مینوں بچپن توں سی اور ہلے وی ہے۔ یعنی سکول دے وچ اپنے ٹیوٹوریل دے پیریڈ ہوندے سیگے، اوہدے وچ میں ون مین شو اکثر کردا رہندا ہوندا سیگا۔ یعنی سکول کالج دے وچ میں ایہہ ایکٹیویٹیز دے وچ حصہ لیندا رہندا ہوندا سی اور اپنی ڈائریکشن دے وچ میں ڈرامے وی اپنے کالج دے وچ کرواندا رہندا سیگا، یعنی جیہڑے کہ میں آپ تیار کرواندا ہوندا سیگا اور بہت پسند کیتے جاندے سی۔ اساتذہ وی پسند کردے سی اوہنوں، سٹوڈنٹس وی پسند کردے سی۔ اوہ ماشاءاللہ شروع توں شوق سی مینوں اور ہے ہن تک۔ اوہ شوق نوں اگے لے کے، مطلب، اس توں بعد فیر کجھ ذمہ داریاں ہوندیاں نیں، کوئی کم کاروبار اپنا بزنس دی وجہ توں، روزی روٹی دی وجہ توں، مطلب ریگولر میں کم نہیں کر سکیا۔ ہن جیہڑا ہے ہر لحاظ نال تقریباً ایزی ہاں، اس واسطے میں ہن 2 سال توں تقریباً شروع کیتا ہے۔ ہاں، نجمی صاحب، ایہہ دسیسو کہ تہاڈا شوبز توں علاوہ کیا تہاڈا شغل ہے، کیا مصروفیت ہے؟ میرا پیسٹی سائیڈ نال تعلق ہے، پیسٹی سائیڈ کمپنی چ میری ملازمت ہے، اوہ میں کرنا۔ پارٹ ٹائم جیہڑا ہے میں شام نوں فیر آ کے اپنا شوق پورا کرنا۔ یعنی تساں آہدے وے کہ چلو اپنے آپ کوں وی انٹرٹین کر رہا ہوں، پبلک کوں وی کر رہا ہوں۔ نالے چلو اک مطلب بندہ ایکٹیویٹی دے وچ ان رہوے۔ اچھا، ایہہ دسیسو کہ تساں فیملی طور تے کوئی پرابلم حوالے دے نال، یعنی پیسے دے حوالے دے نال، کیونکہ سٹرگل دے وچ انسان کوں بڑی بڑی مشکلات ہوندی ہے، بڑی ساری مشکلات دا سامنا کرنا پوندا ہے، پلوں کھاونا، سارا کجھ کرنا۔ تہاکوں کوئی ذاتی طور تے کوئی ایسی کوئی پرابلم آئی یا کائنا؟ نہیں، پیسے ولوں کوئی، اللہ دا احسان آ، بڑا احسان، شکر اللہ دا، ایسا کوئی مسئلہ نہیں آیا۔ اور گھر ولوں وی شروع شروع چ تے والد صاحب نے میرے، اوہناں نے تھوڑا جیہا اس چیز توں اوائیڈ کرن دا کہیا سیگا مینوں۔ ہاں، اوہناں بڑے عجیب عجیب جملے استعمال کیتے سن تہاڈے واسطے۔ کیونکہ ساڈی فیملی چ، راجپوت فیملی نال تعلق ہے میرا، ساڈی فیملی دے وچ اس چیز نوں اچھا نہیں سمجھیا جاندا۔ لیکن ہن اوہ جدوں اوہناں نے، ہاں جی، جدوں اوہناں نے دیکھیا کہ منڈا کم وی کر رہیا ہے اور باعزت طریقے نال۔ اپنا روزی وی کر رہیا ہے، مطلب کہ اپنے کم، جیہڑا کم کر رہیا، اس کم نوں ہر کم دے طریقے نال کر رہیا ہے، کسے کم دا کسے کم دے وچ حق نہیں مار رہیا، جیہڑا جیہدا کم ہے، ذمہ داریاں وی نبھا رہیا ہے، اپنا شوق وی پورا کر رہیا ہے، اس واسطے اوہناں نوں ہن کوئی اعتراض نہیں ہے۔ اچھا نجمی صاحب، ایہہ دسیسو کہ تہاکوں گلوکاری دا وی شوق ہے؟ نہیں، گلوکاری دا کوئی شوق نہیں۔ کوئی ڈوہڑا ماہیا آندا کہ نہ؟ نہیں، نہیں، کوئی نہیں، کدے کوشش نہیں کیتی۔ کدے مطلب کہ کوشش ہی نہیں کیتی۔ اگر تہاکوں سٹیج تے کوئی ڈوہڑا ماہیا اگر مطلب آکھنا پے ونجے، تہاڈے کریکٹر چ ہووے تاں کیا کریسو؟ اوہ کریکٹر دے وچ فیر مجبوری ہے، فیر کرنا پئے گا نا، کیونکہ تھیٹر تے ہور گل ہے اور ٹی وی تے ہور گل ہے۔ تھیٹر تے تے اسیں جیہو جیہا وی گا دیاں گے، اوہ کامیڈی چ، کامیڈی انگ دے وچ آ جائے گا، اوہ چل جاندا ہوندا ہے۔ اچھا، ایہہ دسیسو کہ تہاڈے استاد محترم کون ہن؟ میرے استاد محترم جناب رمضان شہزاد صاحب نیں تے شیر محمد اعوان صاحب اوہناں دے استاد نیں، اس لئی اوہ میرے دادا استاد نیں۔ یعنی شیر محمد اعوان صاحب نے وی مینوں کافی کجھ دسیا، رمضان شہزاد صاحب نے وی مینوں کافی دسیا تے زوار صاحب نے وی مینوں، زوار بلوچ صاحب نے مینوں کافی دسیا۔ تہاڈے پسندیدہ ایکٹر کیہڑے، جنہاں توں تساں متاثر تھی کے اج، یعنی نجمی صاحب، تساں کم کھڑے کریندے ہو؟ تے ماشاءاللہ بہت سارے سینئر نیں، وڈے۔ نہیں، کہیں ہک ایسے یعنی بگ سٹار دا ناں گنو جیندے توں تساں اج تک متاثر ہو، جیکوں تساں اج وی لائک کریندے ہو اور جیندی وجہ کر کے اج تساں ایہہ کم کھڑے کریندے ہو۔ سہیل احمد صاحب نیں جناب، ماشاءاللہ بہت اچھے ایکٹر نیں، بہترین ہر لحاظ نال۔ تہاڈی پسندیدہ گلوکار کون ہے؟ گلوکار ماشاءاللہ تقریباً مہدی حسن خان صاحب، نور جہاں صاحبہ تے منصور ملنگی صاحب، اللہ دتہ لونے والا صاحب، مطلب کافی جنہاں نے اچھا گایا، مطلب کہ جو دیکھنا کہ اچھا گاندے نیں، اوہ اوہناں نوں میں لائک کرنا، اچھے لگدے نیں۔ تہاڈی پسندیدہ کوئی فلم سٹار فیمیل دے وچوں کیہڑی ایسی آرٹسٹ ہے جیکوں تساں لائک کریندے ہو؟ فیمیل دے وچ ہن چل رہیاں نیں یا جیہڑے پہلے کوئی؟ مطلب پہلے والے دا ہک دا ناں گنو چا، ہک دا ہن دا ناں گنو چا۔ نہیں، اصل چ کم میں اس طریقے نال دیکھنا ہوندا کہ کم کیہڑا اچھا کر رہی ہے یا کم کیہڑا اچھا کر رہیا ہے۔ بس میں کم دیکھنا ہوندا کہ کم کیہڑا اچھا کر رہیا ہے۔ کافی ایکٹرز ہے نیں جیہڑیاں اچھا کم کردیاں نیں ماشاءاللہ، جنہاں دے وچ ریما ہے اور اپنا ایہہ کی ناں نرگس دیدار اچھا کم کردیاں نیں ماشاءاللہ، بہت اچھا کم کردیاں نیں۔ کامیڈین آرٹسٹ جیہڑے اج کل کم کریندے پئے نیں سٹیج دی دنیا دے اتے، اوہناں دے وچوں کوئی ایسا تہاڈا پسندیدہ کوئی فنکار؟ اوہناں دے وچ ماشاءاللہ سیف بوٹا صاحب نیں، استاد رمضان صاحب نیں، شیر محمد اعوان صاحب نیں، سجاد شوقی صاحب نیں، شاہد کمپیوٹر بھائی نیں، ماشاءاللہ اچھا کم کردے نیں۔ اور ایہہ لوک اوہ نیں جیہڑے کہ ایسی گل کڈھدے نیں کہ اوہ بندے دے سمجھ چ نہیں ہوندی۔ اسیں بعض اوقات ریہرسل کر رہے ہوندے آں تے اسیں ہس پیندے آں، آپ ہی ہس پیندے آں اسیں اوہناں دی گل سن کے۔ کیا بات ہے نجمی صاحب، جتنے وی لوکاں دا تساں ناں گھدا، کہ ایں ڈر توں تاں نہیں گھدا کہ متاں شاید جھوک ٹی وی تے پروگرام ڈیہدے بیٹھے ہوون تے اوہ آکھن جی نجمی صاحب تساں ساڈا ناں کیوں نہیں گھدا؟ ایسی تے کوئی گل کائنی نا؟ نہیں، ایسی کوئی گل نہیں۔ میرے سینئر نیں، میں تمام سینئر دی عزت کرنا۔ میں اگے وی دسیا کہ میں تمام سینئر دی عزت کرنا اور اوہناں نے وی مینوں بہت پیار دتا ہے۔ جس طرح وی میں اوہناں توں پچھیا، جیہڑی چیز دی مینوں ضرورت پئی ہے، میں اوہناں نوں پچھیا اور اوہناں نے مینوں اچھے طریقے نال دسیا ہے، اچھے طریقے نال گائیڈ کیتا ہے۔ جی بالکل، بہت خوب، بہت خوب۔ نجمی صاحب، میرا آخری سوال کہ تہاڈا بیسیکل علاقہ ملتان ہے؟ وہاڑی سر۔ اچھا، وہاڑی کیہڑی جگہ توں؟ وہاڑی شہر پیپلز کالونی توں رہائش ہے میری، تے ملتان دے وچ میری جاب ہے، تے فیر شوق وی پورا کرنا سیگا، اس واسطے وی ملتان دے وچ۔ میکوں یقیناً پتہ ہووے کہ تساں وہاڑی دے، میں تہاڈا کڈان وی انٹرویو نہ کراں، کیونکہ میں خود وہاڑی دا، میرا وہاڑی نال تعلق ہے۔ اور الحمدللہ جیویں کہ تساں دسیا ہے، ساڈا اپنا جیہڑا علاقہ ہے، ساڈا جیہڑا آبائی علاقہ ہے، جیکوں ضلع وہاڑی آکھا ویندا ہے، بڑا خوبصورت علاقہ ہے اور بڑے خوبصورت لوگ ہن۔ بہت مہربانی تہاڈی کہ تساں اج ساکوں ایہہ پروگرام دے وچ ٹائم دتا۔ جھوک ٹی وی، وسیب دی آواز، پروگرام وسیب دے رنگ۔ آخری میرا سوال ایہہ ہوسی کہ تہاکوں جھوک ٹی وی کیسا لگدا پیا؟ ماشاءاللہ بہت اچھا اے، میں پہلے وی دسیا تہانوں، بہت اچھی کاوش اے تہاڈی۔ ایہدے وچ تقریباً ہر طرح دی ورائٹی اے، کامیڈی وی ملے گی تہانوں، علم وی ملے گا تہانوں، ادب وی اے، ادیب وی نیں، افسانہ نگار وی نیں، مطلب کہ ہر لحاظ نال ہر قسم دے لوک، ہر کیٹاگری دے لوکاں the interview لے کے تسیں پیش کر رہے او اور ماشاءاللہ انٹرٹین وی اچھا کر رہے او تسیں۔ سارے ناظرین کوں کوئی اچھا جیہا پیغام؟ اچھا پیغام ایہی اے کہ جناب سب دوستاں نوں، جونیئر نوں ہی کہہ سکنا میں، میرے اگر چھوٹے نیں یا کوئی آن والے نیں، کہ والدین دی عزت کرو، والدین دی خدمت کرو، اوہناں نوں پریشان نہیں کرنا چاہیدا۔ جیویں اوہ کہن اوہناں دی مننی چاہیدی اے۔ کوشش کرو اوہناں دی ہر لحاظ نال منو۔ اور میرے اتے اللہ دا بڑا احسان اے، ایہہ ایسے گل توں ہی اے کہ میں والدین نوں پریشان نہیں کیتا اور اوہناں نے جیویں کہیا اوویں اوہناں دی منی اے۔ اگر اپنی منوائی اے تے اوہناں نوں دس کے، اوہناں دی من کے فیر اپنی منوائی اے کسے طریقے نال۔ جی، بہت مہربانی جناب اقبال نجمی صاحب، تساں اپنے قیمتی لمحات چوں ساکوں ٹائم دتا، ساڈے ناظرین واسطے تساں آئے۔ ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور پروگرام وسیب دے رنگ۔ اور اج دا جیہڑا ساڈا رنگ اے، جیہڑا ساڈا مہمان آہی نجمی صاحب، بڑی خوبصورت گال مہاڑ کریندے پئے ہن تہاڈے نال۔ اور ساڈے پروگرام دا ویلا ہن ختم تھیندا پئے۔ اپنے کمنٹس چ ضرور لکھسو کہ اج دا مہمان کیسا لگا اے، اج دی گفتگو کیسی لگی اے۔ یقیناً، اور کیونکہ تہاڈا کمنٹس ساڈے واسطے حوصلہ افزائی ہوندی اے، تہاڈے کمنٹس نال ساکوں پتہ لگدا اے کہ اج دے پروگرام وچ اساں کیا کیا کوتاہی کیتی اے تاکہ نیکسٹ ٹائم نہ کر سکوں۔ اور ویندے ویندے جناب شاکر شجاع آبادی صاحب دا بڑا خوبصورت ہک شعر اے، ہک ڈوہڑا اے کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ بہت مہربانی، اللہ حافظ، اللہ نگہبان۔ ول ملسوں ہک نویں مہمان دے نال۔ شب بخیر۔